محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 0300617141. الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ أسألكم عليه أجرا إلا المودة في القربى، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ معزز سامعین حضرات، علماء کرام، طلباء کرام، صلحاء اعظام، دیگر مضافات تو آنے والے غیور مسلمان بھائیوں، ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے، جو سوا لکھ پیغمبر دا مشکل کشا ہے، محمد و آل محمد دا مشکل کشا ہے، حیدر قرار شیر خدا مولا علی پاک دا مشکل کشا ہے، بندہ نچیز دا مشکل کشا ہے، اہلیان مندرہ والے دا مشکل کشا ہے، پوری کائنات دا مشکل کشا ہے۔ حضور سلام تاجدار مدینہ، سلوک الوسینہ، ساقی کوثر، شافی مخشر، عادی رہبر، نبی القبلتین، سید العارفین، شفیع المذنبین، منبع رشد و ہدایت، محبوب رب المشرقین و رب المغربین، جد الحسن والحسین، مولانا مولا ثقلین، ابی القاسم محمد ابن عبداللہ، سب کہہ دو صلی اللہ ہو۔ یار جتنا اجتماع ہے درود پاک پڑھیا کرو، مسجد گنجے کرے، درود پڑھو گے میں لکھ کے دین لی تیار ہاں کہ رات دے 2:15 بجے تسی درود پڑھ لو، اللہ اٹھن تو پہلا تاڑیاں ضرورتاں پوریاں کر دوے گا۔ درود پاک پڑھیا کرو جتنی دیر بیٹھو۔ پہلے نمبر تے مولوی 4 ہونے چاہیے دینے، 12 بجے جلسہ مکے۔ ہاں تے خالد صاحب میرا یار ہے، میں نو کہندے سی بات تسی چھیتی آئیو، تاڑا نمبر بند ہو گیا ہے، تاڑی تقریر دا ٹائم ہے، تے میں نو پتا سی میں جدوں بھی آواں میں نو آخر تے لاؤنا ہے نا یار، آخر تے شروع ہونا ہے۔ تو کوئی گل نہیں، میں نو ثواب ملیا ہے، میں دو عالم سنے نے تے دونوں ہی آل رسول سنے نے، اور دونوں علم دے پہاڑ، تے تسی بھی سارے بیٹھ کے مت والے ہو کہ عشاء دے بیٹھے ہو اور اس ٹائم تک مسجد دا اندر حال پڑھیا ہے۔ اونج ویسے کئی بد نصیب لوگ میں ویکھے نے جڑے جلسے چ آ کے بھی ٹولیاں بنا کے کوئی گلی چ کوئی اوتھے انہاں لوگاں دے بارے آ کے کئیاں بندیاں نو ہدایت دے مرکز چان کے بھی ہدایت نہیں لبدی ہے۔ جلسے جدو بندہ آ جائے نا پھر اللہ رسول دی گل سنے تے نیت کی ہوئے مولانا عبدالاکبر اللہ چیچا وطنی جس ظہر دی اذان پڑھ رہے ہیں، اللہ اکبر اللہ اکبر
अल्लाहु अकबर अशहदु अन्ना इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह। हजरत ने वीरा एक कलमा क्या ते जमीन ते गिर पे। मस्जिद वाल औरतां दौड़ियां महल्ले चों कि मौलवी साहब नूं पता नहीं की होया, स्पीकर चलदा, अजान पूरी नहीं हुई। एक बाबा मस्जिद दीयां टूटियां ते वजू कर रहा सी, वो भी दौड़िया ते भज के हजरत साहब नूं आन के फड़िया ते हजरत उन्हीं अल्लाह नूं प्यारे हो गए। ते बतलाओ जेड़े जलसे च आन के भी ते इस गली च ते मस्जिद दी औस नुक्कर च ते औस च गल्लां करदे होण ते जो दी जिंदगी दा आखिरी जलसा होवे ते दसो की मामला बने। जिंदगी दा पता नहीं। कई बंदे मजमे च बैठ के भी, मेरे भाइयों मेरी गल नूं आम ना समझना, जिस जलसे च आ जाओ जिंदगी दा आखिरी जलसा समझो। मैं तुहानूं अजान दी मिसाल दी है कि हजरत ने वजू किया है, अजान पढ़ी है, नीयत है मैं नमाज पढ़ानी है। लोगों की नीयत अजान सुन के मस्जिद आना है, पर अजान पूरी भी मुकम्मल। मौलाना अमजद अंजमल मरकजी जमीयत अहल हदीस पाकिस्तान के तर्जमान रहे ने। मौलाना अमजद अजमल मरीद के वो मगरब की नमाज पढ़ा रहे सन ते सजदे दे विच ही ते पिछे मुक्तदी लुकमे देन सुभान अल्लाह भी। हजरत साहब पता नहीं की हो, एक बाबे ने हथ लाया तो हजरत उन्हीं अल्लाह नूं प्यारे हो गया सजदे दे विच। तो मेरे भाइयों यह टाइम बड़ा प्यारा है। इस टाइम अल्लाह आसमाने दुनिया ते बेटा बैठ जाओ, दरवाजे च बैठ जाओ नीचे, बस जितने है जे ना माशाल्लाह। मैं तुहानूं खराजे तहसील पेश करांगा कि तुसी इस टाइम ओदी याद च बैठे जो। और मेरे बच्चे मैं तो ना सिर्फ बुंझ लिया एक हवाला देन ली ते तू समझ लिया वा भी मौलवी खरे गैर जमाती गल कर रहे हैं। ये नारे तुसी मेरी तकरीर च बिल्कुल ना मारो। मैं तो एक सरसरी गल की है कि वो मरकजी जमीयत के तर्जमान सा। तो नारे जिन्ने बैठे हो ना तुसी भावें सारे मारी जाओ। मेरा मकसद है कि इस टाइम जिन्ने बैठे हो नीयत ये कर लो कि हो सकता जिंदगी की ये आखिरी घड़ी होवे ते अल्लाह नजात का जरिया बना दे ते फिर सारी नींद नूंद मुक जाएगी। फिर सारा जेड़ा एक दूसरे बैठे ना बाहर ग्रुप खड़े होंदे ने, फिर सारिया चीज़ां खत्म हो जाएगियां। तो जिस वेले तुसी बैठे हो ना मैं तुहानूं लिख के देने लई तैयार है। इसलिए तुसी अल्लाह नूं बुलाओ, अल्लाह नूं मनाओ तो उस वेले मन्नेगा। नहीं तो तुसी मौलवी दे किसी बूहे ते जाओ 2 बजे, मुफ्ती साहब हजरत साहब किसी दे कौन है जी हजरत साहब मुंडा ठीक नहीं दम कराना है, मौलवी साहब अखा मल दे निकल और मैं सवेरे मर जाना ही तू सवेरे आ जाता कह सकता सी। रे रात दा जागना बड़ा औखा जा जागदा दुखिया बीमार राती जा जागदा सन ते चोर राती जा जागदा पारे ते पारेदार राती वारे शाह सबे गल्लां झूठियां ने इको जागदा परवरदिगार राती। अल्लाह दे वलियां दा भी कीदा है कि सारा जग सौ जाता इको ही जागदा है। इत्थे मरिया नूं भी आंदे ने जागदे अल्लाह दे वली दा कीदा दसिया है। पीर वारिस शाह ने अपनी शायरी च दसता है
سارا جگ سو جاندہ ہے، کوئی جاگدا ہے۔ ایتھے مریاں نوں بھی آندے نے جاگدے نے، تے ستیاں دا کی بنے گا؟ وہ بولو تے صحیح ہے، نہیں گل ہی سیدھی۔ پیر وارث شاہ میں کولوں گل نہیں کیتی، سارے مولوی جناب جی یہ شعر پڑھ دے سناؤندے نے، میں تانوں مثال دے کے سمجھایا ہے۔ ایس ویلے نہیں میں تانوں کہنا کہ تسی ستے کو جاگ دے، کیونکہ ایس ویلے سونا بھی توحید دی علامت ہے، کیونکہ پہرے دار بھی سوچدا، میرا گھر دے اندر کہ پہرے دار بیٹھا، سائی صاحب ادھر ذرا میرے نیڑے آؤ نا، ایتھے نیڑے آؤ، ایتھے میرے کول آ جاؤ، ذرا رہی نہ ہوئے، ایتھے آ میرے کول، ایتھے نکر تے بہ پتہ لگے مینوں خالد سائی نے سدیا ہے۔ اللہ عمر چ برکت۔ لوی گل سنو، ایک گواہی ہے، میرا پہرے دار تو مینوں میرا ڈرائیور آندا مدنی صاحب پہرے دار پہرے تے بہنا چاہیے تے یہ ستا ہے۔ میں کہا ہنے ہی تے توحید سنا کے آئے ہیں، سارا جگ سو جاندا ہے تے میرا رب نہیں سوندا۔ اج ہاتھ کھڑے کر کے وعدہ کرو، اللہ دے ولیاں نے بھی دسیا ہے، بابے نو رہن دے میں چھڈ آواں گا، انہیں نہیں جانا، مدنی سننا آیا ہے۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، امام الانبیاء دا کلمہ پڑھنے والے میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والے میرے ذمہ بڑا پیارا مضمون لایا ہے۔ میرے رب کریم نے فرمایا والضحیٰ دے چرے والے واللیل دیاں ظلماں والے مازاد دے کاجر والے عالم نشاہ دے سینے والے سراج منید دے چرے والے بدر منید دے مقام والے حامین دے کنر والے طٰہٰ دی شان والے مزمل دی کملی والے مدثر دی چادر کے سون والے وما رمیت اذ رمیت ولیکن اللہ ارما دے دینے پاک والے وما ینطق عن الہوا دیاں پاک بلیاں والے قد نرا تقلب وجہک کے سما دے چرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے اے کملی والے سومیاں محبوبہ فرما جی رب جلیل حکم کیے مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ خالق کائنات نے فرمایا سونے نہ لوگاں نوں کہہ دو میں تہاڈے کول کسی چیز دا سوال نہیں کردا، توحید دسی سوال نہیں کردا، اجرت نہیں مانگدا، معاوضہ نہیں مانگدا، میں دین دسیا وے کسی چیز دا سوال نہیں کردا۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، امام الانبیاء نو ماننے والو کی میرے نبی نے تہاڈے کے مطالبہ کیتا ہے کلا اسالکم علیہ۔ تفسیر قرطبی لے کے آؤ، معرف القرآن لے کے آؤ، موضع القرآن لے کے آؤ، تفسیر بیضاوی لے کے آؤ، احسن البیان لے کے آؤ، جلال العین لے کے آؤ، تاریخ طبری لے کے آؤ، البدایہ والنہایہ لے کے آؤ، التہذیب التہذیب امام ابن حجر نو پڑھ کے ویکھ لو۔ لوگو امام شکانی نے اپنی تفسیر فتح القدیر دے اندر امام ابن حزم نو پڑھ کے ویکھ لو، امام ابن حزم نو پڑھ کے ویکھ لو۔ لوگو تفسیر خازم پڑھ کے ویکھ لو۔ امام فخرالدین رازی نے اپنی تفسیر 32 حصیاں چ لکھی ہے جنہ دی اجے پورا ترجمہ بھی شائع نہیں ہویا۔ تفسیر کبیر لے کے آؤ، علامہ علوسی دی تفسیر روح المانی لے کے آؤ، تفسیر ابن کثیر لے کے آؤ۔ عرض کردہ لوگو حافظ صلاح الدین یوسف صاحب نو پڑھو، تفسیر احسن البیان پڑھ کے ویکھ لو۔ اللہ اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ حضور نے فرمایا میں تارے کل اور کچھ نہیں مانگتا ہوں، میری مودت نہ پیار کرے آجے، میرے قریبیاں نہ پیار کرے آجے۔ ہون میں بڑا عظیم نکتہ بیان کرنا میں اہلیان مندرہ والے جو سڑک تے دیکھ دے نہیں 10 محرم تک سڑک بلاک روے گی، بیریر لگے ہونگے جی مومنین آل محمد دا ذکر کر رہے نے بالکل جی سڑک بدل لو جی بدل لینے آؤ تاکہ مومنین پریشان نہ ہوں، بالکل بدل لینے اسی گھڑی موڑ کے دوسری سڑک دلائے جانے اگے جائیے جی بالکل جناب آل محمد دی شان بیان ہو رہی ہے، سڑک بدل لو بالکل جی بدل لینے اگلی سڑک تے چلے جاؤ۔ میں سوال کروں گا توجہ میرے وال مسلمانوں، آل بیعت دے نہ کرو، بڑا جی بڑا دعویٰ کیتا جاندہ ہے آل بیعت دے منوالے آؤں جی اسی 5 تن پاک دے منوالے آؤں۔ میں سوال کرنے لگا میں کہہ کدے کہنتے من دے جے؟ حضور نے فرمایا کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى کہ میرے قریبیاں نہ پیار کرے آجے۔ میں سوال کرنے لگا تیان میرے وال جننے بیٹھے جے اپنے اپنے ایمانداری نال میرا سوال
सवाल अगले बंदे नू करना जे जेड़े कहंदे असीं पंज दिन पाक नू मनने आओ। मैं सवाल कर लगा है हैदरे करार नू मनदे ने, सैयदा फातिमा ज़हरा नू मनदे ने, हैदरे करार नू मनदे ने, सैयदा फातिमा ज़हरा नू मनदे ने, हज़रत मुहम्मद मुस्तफा मेरे पीर खाने नू मनदे ने, लोगो हज़रत हुसैन नू मनदे ने। मैं सवाल कर लगा वे हज़रत इमाम हसन नू मनदे ने, पंज तन गना दिते गए। मैं सवाल कर लगा है यकम मुहर्रम तो लैके 10 तक पुलिस नू वक्त, रेंजर नू वक्त, फौज नू वक्त, MPA नू वक्त, MN नू वक्त, आए जी मुहर्रम आ गए ने, सड़कां बलाग ने जी, गलियां बलाग ने, क्यों जी आले मुहम्मद दा जिक्र है जी, हुसैन इब्ने अली दी शहादत दा जिक्र करना है। मैं सवाल करांगा मंदिरां वाले च बहुत बड़ा आले मुहम्मद दा जिक्र हुंदा, सड़क बलाग करके मैनू सवाल दा जवाब लैके दिया जे, टेलीफोन ते दस दिया जे, किसी जलसे च मिल के दस दिया जे हज़रत हुसैन दी शहादत 10 मुहर्रम नू होई है। गली गली जिक्र है, बैनर लगे ने, TV ते जिक्र है, एंकर कोल जिक्र है, गली च जिक्र है, मौलवी कोल जिक्र है, लामा कोल जिक्र है, वापी कोल जिक्र है, देवबंदी को जिक्र है, शिया को जिक्र है। मैं सवाल करांगा इल्लल मुअद्दत फिल कुर्बा, हजूर ने क्या मेरे करीबियां ना प्यार करे जे, हज़रत हुसैन शहीद होवन गली गली हुसैन दी शहादत दा जिक्र है। इमाम हसन दा कसूर बतलाओ, हज़रत इमाम हसन क्या शहीद नहीं गए, क्या नबी दा नवासा नहीं गाओ, क्या फातिमा ज़हरा दा लाल नहीं गाओ, क्या मदीने दे सुल्तान दे कंधियां ते सवार नहीं होया। हज़रत इमाम हसन मुजतबा दा कसूर बतलाओ। मंदिरां वाले च मैं कहन लगा में कोई बंदा दसे कि मना जी इमाम हसन शहीद होए नहीं, सड़क बला कोई होवे, जुलूस निकलिया होवे, मुल्क च छुट्टी होवे, रेंजर नू वक्त होवे, फौज नू वक्त होवे, पुलिस नू वक्त होवे, अमन कमेटी नू वक्त होवे, आए जी फड़ लो जी, शहादत दे देना आ गए ने। मेरा पूरी दुनिया च चैलेंज है, दुरंगी छोड़ कर या करंग हो जाओ। नबी कवे मेरी आल ना प्यार करो, मेरे करीबियां ना प्यार करो, बतलाओ बतलाओ जड़ी मुहब्बत ते कानून दे अंदर हज़रत हुसैन दी शहादत दी मुहब्बत च सड़का बला कर दे जे, इमाम हसन दी शहादत ते तेनू याद ना रही। सवाल है मेरा इन्ने मजमे नू मंदिरां वाले च पुछो, जाकर नू पुछो जाके मौलवी नू कि मुहर्रम आजन जुमा हज़रत हुसैन ते पढ़ाना है, बैनर लिखाना है, गली ब्लॉक करना है, अमन कमेटी नू वक्त, पुलिस नू वक्त, रेंजर नू वक्त जी, बस यही आदम बो मोमिनीन नू परेशानी ना होवे। मैं सवाल करना चाहना मोमना नू, दसो मोमनो आले मुहम्मद दे ठेकेदार भी तुसी ते कहंदे जी असीं नबी दी याद दे मनन वाले, मैनू लिख के दवो जिस तरह गलियां हुसैन पाक दे वरी ब्लॉक कर दे जे, इमाम हसन दे नाल अगर तुहानू मुहब्बत होवे ते पूरे मुल्क च तुसी इत्थे छुट्टी मनाओ। बस नारा नहीं मारना, गुफ्तगू सुननी, क्यों भी इन्ने बैठे जे। इमाम हसन दी शहादत दा दिन दसो, इमाम हसन रजी अल्लाह तआला दी विलादत दा दिन दसो, हज़रत इमाम हसन दी उम्र दसो, हज़रत इमाम हसन दी हिजरी दसो, केड़ी हिजरी च शहीद होए, किस चीज़ दे नाल शहीद होए। लोगों शीयत फैला दी गई पूरी दुनिया दे उत्ते, हज़रत हुसैन दी शहादत दा लोकां नू पता है, विलादत दा उन्हां दा भी जिक्र कईयां नू नहीं। अगले दिन मैं वाक़या करबला फैसलाबाद बयान किया है और पूरी जनाब शीयत ने कहा है ए मौलवी झूठ बोलता है, असीं 28 सफर नू इमाम हसन दी शहादत दा जुलूस भी करने आओ। मानने में मेरा ये मुद्दा नहीं कि तुसी नहीं मनाउंदे, मेरा ये इख्तलाफ है जदों हजूर ने कहा है अल हसन वल हुसैनी अस्सय्यदा शबाब अहल जन्ना, जिन्हों मेरे नबी ने कहा हसन ते हुसैन जन्नत का सरदार है, जदों हजूर ने मकाम एक जैसा दिता है, तू शहादत एक जैसी क्यों नहीं मनाउंदा? इन्ने बैठे हो, दसो भाई। मेरे तो पहले सारे तुसी आलिम सुन रहे सो, मैं ते गुनाहगार जा बंदा ते ताड़े ना जी दीन दा नौकर डाकिया, ना मुफ्ती ना लामा ना मनाजर। ए फेसबुक की मुफ्तियां मैं कह देन लगा है, मुफ्तियों फेसबुक दे उत्ते लिखने वालों, मैं ना मुफ्ती ना लामा ना मनाजर। जिन्ने फेसबुक ते मुफ्ती ने, सारी मुफ्ती ने, इन्हां मुफ्तियां नूं भी मेरा सवाल है कि दसो पाकिस्तान की केड़ी सड़क ब्लॉक होंदी जिथे इमाम हसन की शहादत बयान होंदी है? लियाओ कोई एक सड़क मैनू विखाओ तो तुहाडा मेरा हुणे खत्म। लोगों को गल्लां कर देने जी आले बैत नूं नहीं मनते, साडा ते मुहब्बत है, असी जलूस करना शरीयत समझदे नहीं, असी गली ब्लॉक करना शरीयत समझदे नहीं।
کسی غریب بندے نو تنگ کرنا شریعت سمجھدے نہیں، مسافر نو تنگ کرنا شریعت سمجھدے نہیں۔ وہ قادی عبادت ہے جڑی لوکاں نو تنگ کر کے کیتی ہے۔ میرے نبی تے مسجد بھی کیا ہے رستے چوے اتھے نماز ہی نہیں ہوندی۔ میرے نبی نے کہا جڑی رستے چ نماز اتھے نماز ہی نہیں ہوندی۔ ایک صحابی نے رستے تے خیمہ لایا، حدیث غلط ہوئے جو چور دی سزا میری سزا، پیسوں دا نام نہیں رکھنا، پیسوں دی تے گل ہی نہیں۔ مولوی کو پیسے تے وادو ہوندے دے لے گا، سزا ملے گی، گل سیدھی ہوئے گی۔ دھیان میرے ال جو چور دی سزا میری سزا، کوئی مائی دلال حدیث غلط کر دوے سند دے لحاظ نال، میرے نبی نے فرمایا مجاہدو خیمے لا دو۔ رستے جا رہے نے حضور دے مجاہدہ نے خیمے لاتے، ایک مجاہد نے رستے تے خیمہ لاتا، صحابہ نے ان کے شکایت کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیمہ لگا ہے تے رستے تانگ ہو گئے نے، لوگ پریشان نے، رائی مسافر۔ حضور نے فرمایا اعلان کر دو جڑا مجاہد رستے تے خیمہ لا کے رستہ تنگ کرے او دا جہاد بھی اللہ نو قبول نہیں۔ کتنی بڑی افضل عبادت ہے جہاد، سب تو عظیم عبادت جدے بندہ اپنی جان بھی اللہ دے نام تے تسی نہ دیا جے بولتے پو۔ میں تے رہانی یار ٹھلے پہ گئے، اللہ دے نام تے جان نہیں دے سکتے۔ ہاتھ کھڑے کرو جڑے دے سکتے ہیں، کرو کرو کرو، میں نے پتہ لگے۔ ماشاءاللہ ہائے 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 ماشاءاللہ، اللہ عمر چی برکت پائے۔ میرا کسے فرقے نال کوئی اختلاف نہیں، میں رب دے قرآن دا نوکرا، مصطفیٰ دے فرمان دا نوکرے، اور میں مندرہ والے چ دسنا ہے، لوکاں نو دسنا ہے کہ ایک کستی نال پیار کر کے تے دجیاں دی شان نہ بیان ہوئے، اے دا نا نہیں قائم آل محمد، اے دا نا نہیں۔ آل محمد دا وکیل بننا ہے، امام حسن دی شہادت تے پورا ملک تینوں بلاک کرنا پائے گا، پھر میرے مقابلے دا جواب دویں گا۔ وہیں تے میں نو کہہ دیں دینے جی اسی کرنے ہاں۔ اچھا بھی اینے بیٹھے جے جڑیاں میں چیزیں تہاڈے نوٹ کرا رہے ہیں، یہ دی ضرورت ہے کہ نہیں؟ لوکاں دے ذہن واش کرو، دعوت دو میری آج دی تقریر جا کے دو اپنے بیلیاں نو جڑے کہندے نے جی اہل حدیث اہل بیت نو نہیں مندے، چل تیرے بقول اسی نہیں مندے تے تو میں نو اپنے بقول دس۔ سچائی چھپ نہیں سکتی، بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی، کبھی کاغذ کے پھولوں سے۔ ایک خالی کہنا جی اسی مان لیں، بیٹا بیٹھ جو، گیٹ والے بیٹھ جو، بیٹھ کے سنو، بیٹھ کے سنو، او بلو کپڑے بیٹھ جا، نیچے بیٹھ جاؤ، بیٹھ جاؤ میرے سجن، بیٹھ جاؤ، مکھن ماں شکرے جائے، بیٹھ جاؤ۔ دیکھو نا جدو میں سٹیج تے آیا تو دو چار یہ بندے جدے اٹھتے ہوندے نا، وہ چارے دی ہمت آ، کوئی پانی پونی بدلن جاندے نے، وہ بولو تو صحیح ہے نہیں، گل یہ ہوئی ہے ٹینکی فل ہو جاندی، ہن پیمپر تے لائے نہیں گئے، نہیں گل سچی۔ تب تسی پریشان نہ ہویا کرو، اے ویکھو سارا اس درس دا حال بھریا ہے، اور اللہ جاندا میں جدو اتھے بیٹھا بندے ٹھلے جے، ہن ویکھو آواز اور ایکٹیو، انج لگدا جویں ہن عمران خان وزیر اعظم بنے آیا، ویکھو اینے چہرے خوش، اے منڈیاں دے بہتے خوش۔ دھیان میرے ال، بڑی قیمتی گل ہے پتر، ادھر میرے ال، اوے مکھن گوڈے چھڑ کے ادھر ویکھ، گوڈے چھڑ، سیدھا کے بے سیدھا کے چھڑ دے گوڈے پاس۔ اللہ عمر چ برکت فرمائے۔ میں پہلا سوال کرنے لگا دھیان میرے وال، جتنے میرے نبی دی آل دے منن والے بیٹھے نے، آل محمد دے نوکرو، خاندان رسول دے چوکیدارو، کملی والے دے نوکرو، مینوں ذرا سوال دا جواب لے کے دیا جے۔ حضرت امام حسن دی شہادت دا دن کیے، حضرت امام حسن دی ولادت دا دن کیے، حضرت امام حسن پیدا ہوئے، سنو ذرا دھیان نال عرض کرنا چاہ رہا مسلمانوں، امام الانبیاء دا کلمہ پڑھن والیو، میرے مدنی تاجدار حلیمہ دے رادار دا کلمہ پڑھن والیو، حضرت امام حسن 3 ہجری نو پیدا ہوئے نے۔ سنو ذرا دھیان دے نال، قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى، میں سوال کراں گا حضرت امام حسن دا نام گڈیاں دے شیشیاں تے کیوں نہیں لکھدا؟ جے تینوں پانچتن پاک نو پیار ہوئے پھر سکرین تے لکھدا رب جانے تے حسین جانے، نبی کہے حسنین تو کلا کر دویں، تو ویرا مولویاں نے عوام چ پھک پائیے، ذاکراں نے عوام چ پھک پائیے، توبہ
دعا میری یا اللہ نا محمد وال محمد چوی پھیک پا دیتی ہے حسن نو لیدہ کر دیتا حسین نو لیدہ کرتا ہے میرے نبی نے فرمایا حسن تے حسین جنت دے سردار نے میرے نبی نے فرمایا حسن تے حسین میرے جنتی پھول نے میرا نبی کہے حسن بھی اللہ حسین بھی اللہ ہے میں سوال کرانگا گڑیاں دے شیشیاں تے لکھے آئے رب جانے تے حسین جانے پھر میرے ویراؤ اگر جے تینو نبی دے دوماں نو آسیانا پیار ہوئے پھر تو لکھے رب جانے تے حسنین جانے منو سوال دا جواب دو اپنے اپنے محبت دے اندر کون کہتا کہ پنجان دی شان بیان کر دینے میں دلیل دے رہا میں تیان میرے وال ویرو اپنے اشتہاران چیک کرو حضرت حسین ابن علی دا نام بڑھاؤ حضرت امام حسن دا نام چھوٹاؤ جے بہتیاں بارگاہاں دا نام ویکھیں گا حسین دے نام تے بارگاہ نظر آئے گی حضرت امام حسن دے نام تے تینو بارگاہ بھی کم نظر آئے گی مساجد بھی بہت کم نظر آن گیا خدا دا واسطہ جے مولوی ذکرو امام حسن دی شہادت نو عام کرو امام حسن دی شان نو عام کرو قیامت نو میرے نبی دے سامنے جانا جے کی جواب دو گے میرے نبی نے کہہ دینا ہے وہ ظالمہ ممبر میرا سی میرے حسن نے تیرا کی وگاڑیا تو میرے حسن دی شہادت دا ذکر نہیں کیتا 2 ہجری نو سیدہ فاطمہ تو بھی شادی ہوئی ہے ہجری کنوں کہندے نے سنو پہلے عیسوی سال چلدا سی عیسوی کیلنڈر چلدا سی حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ویرو مراد مصطفیٰ میرے نبی دا منگیا ہویا شیر میرے نبی دا منگیا ہویا چودھری حضرت عمر فاروق نے عرض کی تھی آقا جی آقا جی آقا جی اے کملی والیا سونیا محبوبہ نب جی اپنا کیلنڈر جاری کرنا چاہیے مدینہ طیبہ چ ہجری سال کیلنڈر جاری ہویا انہوں ہجری کہندے نے نبی پاک ہجرت کر کے مدینے آگئے 2 ہجری نو سیدہ فاطمہ تو زہرا پاک دی شادی ہے 3 ہجری نو حضرت امام حسن پیدا ہوئے نے مہینہ رمضان دا ہے 15 رمضان نو پیدا ہوئے نے 15 رمضان نو حضرت امام حسن پیدا ہوئے نے ویرو سنو مہینہ رمضان دائے منو کوئی مومن میں سارے انو مومن سمجھنا ہے کوئی ٹھیکے دار نہیں گئے تسی سارے مومن جے ہاتھ کھڑے کر کے منو دسو 15 رمضان نو ملک بند ہوندا ہے کسے ایک جگہ تے سڑک بلاک ہوئے 15 رمضان نو کتے نیاز پکی ہوئے بندے آندھنے مولوی جی کیویں پکائی ہے روجی ہوندے نے میں صحیح مسلم صحیح بخاری دی حدیث پڑھنے لگا ہے حضور نے فرمایا کہ میں یوم عاشور دا روزہ رکھ دا ہے آپ نے فرمایا 10 محرم دا روزہ یہودی رکھ دے عیسائی رکھ دے حضرت موسیٰ علیہ السلام دی قوم نو اللہ نے فتح دیتی اینے مسلمان بیٹھے جے میں نو دسو ذرا تیانہ کرسیاں لو پلیز ذرا ٹیک چھڑ کے ادھر میرے الویک بچے تیان بھئی اینے مسلمان بیٹھے جے حضور نے فرمایا کہ میں 10 محرم دا روزہ رکھ دا ہے اس دن اللہ نے موسیٰ علیہ السلام دی قوم نو فتح دیتی یوم عاشور دا روزہ سنو ذرا میرے مصطفیٰ نے رکھیا مشرکین مکہ نے رکھیا میں سوال کرنے لگا انہیں مسلمان بھائیاں دے اگے میرے نبی نے فرمایا آئندہ اگر میں رہا من تشبہ بے قوم فاہو امن جنہ دے نال رہو گے قیامت نو دے نال ٹھائے جاؤ گے جنہ دی ریش کرو گے یہودی 10 تا رکھ دے میں نال 9 محرم دا بھی رکھاں گا حدیث میرے نبی دیئے میرے پیر خانے نے فرمایا میرے کملی وال نے فرمایا ہے کہ میں اگلے سال 9 تے 10 محرم دا روزہ رکھوں نبی پاک میں جڑا 10 محرم دا روزہ رکھے وہ دے 1 سال دے گناہ معاف ہوندے نے میں سوال کر لگا انہیں بیٹھے ہو پاکستان دے مولوی جڑے اپنے آپ نو اہل سنت دے ٹھیکیدار عشق رسول دے ٹھیکیدار حضور دی غلامی دے ٹھیکیدار انجمن فدائیہ نے رسول انجمن عاشقہ نے رسول انجمن غلامہ نے رسول انجمن فدائیہ نے رسول میں دعوے نہ کہنا ہے میرے نبی نے 10 محرم نو روزہ رکھیا آئندہ زندگی رہی 9 دا بھی رکھاں گا میں سوال کرنا چاہنا عاشقاں نو نبی دے نوکراں نو آل محمد دے ٹھیکیداراں نو دسا مندراں لے دے اندر میرا نبی 10 محرم دا روزہ رکھے پاکستان دے عاشق مولوی اونا سورہ سال نہیں رج دے جنہ 10 محرم نو رج دین وہ بولو تے صحیح میں نو لگدا تسی بھی رجنا ہے جڑا تو ہی ٹلے بول دے اچھی بولو روزہ رکھ دین جڑا حضور دا نوکر ہوئے نبی دی ادا تے چلدا ہے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن
ਲੈ ਵੀ अपनी मां दे दुध दा जोर लाउणा है ताकि अली दे बच्चियां दा जिक्र है शेरा वाकू बोलना है मर जाना मना मुंह मिट्टी कबर ते पा गया अगला कहना हो गया किसे तेरे नाल नहीं जाना कबर चला रसूल दा प्यार कम होना है चलिया किन्ना नहीं बोलना जिन्ना तेरे वास्ते नहीं बोलना मेरे नबी वास्ते बोलिया कर मेरा नबी तेरे वास्ते उदों बोलेगा जदों क़यामत नूं कोई भी नहीं बोलेगा हजूर ने बोलना साडे लई ते जिन्हां ने अज भी बोलना है एक मिल के नबी पाक वास्ते बोलो हजूर दी गुलामी च बोलो इंज बोलो जिवें बिलाल कोलिया ते बोलिया सी सदीक डंग खा के बोलिया सी हाँ मैनू आवाज आनी चाहिए शेरा वाकू वो चरसी सूटा ला के ते बोलते ने कसमें ते तुसी वजू करके अली दी शहादत भी मस्जिद च प्यार भी मस्जिद नाल ते जरा मैनू ऐस मरकज़ दे अंदर दर्श च आवाज़ गूंजनी चाहिए पता लगे जलसा हुण शुरू होया है ते फेसबुक दे मुफ्ती वेख लन कि नबी दे गुलाम जड़े ने अज गरजदे पै ने मिल के पढ़ना जरा गूंज आ जाए मैनू पता लगे हजूर दी नौकरी च बोलते पै जे सारे बोलना है और ठंड पै जे साडे नबी दी ज़बान साडे अच्छा भी अज तो बाद मेरा स्टेज जुम्मेदार स्टेज है साढ़े बारे कोई बाहर कवे ये जी नबी नूं मनदे नहीं लो मैं लिख के देने लई तैयार हाँ पूरे मंदिरां वाले दे मौलवी लिख के देन कि साढ़े इमाम दी ज़बान रब दा कुरान है पूरी दुनिया खत्म हो सकती है जहर का प्याला पिलणगे लिख के नहीं देणगे सानू गली ते चौक च खिलार के सूली ते टंग के कहन कि लिख के दे मदीने वाले दी ज़बान रब दा कुरान है असी इंशाअल्लाह मरते दम तक आखिरी साथ तक कवांगे साडे नबी दी ज़बान साडे ते सानू आंदे ने मनदे नहीं ते करी जाओ अपने मुँह मियाँ मिठू सारे बन सकते बोलो दातरी नूं एक पासे दुनिया नूं दो पासे मौलवियां नूं चौं पासे वो बोलो तो सही पीर वारिस ने लिखा नहीं मुल्क की बंद जबान होंगी ना वजन दरियावां नूं बन नहीं वजदे मौलवियां की जबान कोई नहीं बंद कर सकता बोलो तो सही एक पिंड का मौलवी सी नवां आया उन्हें जनाब वेख्या भी हुण मेरा पिंड मेरा जनाब किवें मशहूर होवां उन्हें आ लोगों कुत्ता ला ले वो सारे पिंड च लाला लाला हो गई खालसाई साहब बंदे नाब जी गन्ना गुन्ना लैके इधर नूं वेखो इधर नूं हाँ कि मौलवी फड़कवाऊँ मेरा सज्जन ने अल्लाह उम्र च बरकत फरमाए इस कोटी वालियां नूं अल्लाह ने बड़ी शान देनी है शाम दे बैठे ने जरा गल सुनिया जे बड़ी कीमती गल है मैं जिन्ने बैठे हो वो पिंड च रौला पै गया उन्हें आख्या मौलवी ने ऐलान करता कुत्ता ला लो पिंड दे नंबरदार दी परे इकट्ठी हो गई उदों रिवाज नहीं सी हुंदा भी मौलवी दे गल पै जाओ हुण ही रिवाज मौलवी दे गल पै जाओ उदों नहीं सी रिवाज हुंदा हाँ किधर गया दौर पुराना ते पै गया केड़ी राह सारा टब्बर पी लेने सब पाइया दुध दी चाह उदों इन्नी मुहब्बत हुंदी सी लोकी रल के बहिंदे खांदे सी पहले मौलवी भी रल के बहिंदे हुंदे सी हुण ते जनाजगा च नहीं ना रलदे वो आंदा मैं पढ़ाउणा आंदा मैं पढ़ाउणा वो पिंड वाले बेचारे आंदे ने की बनेगा मुसाफिर जिहड़े आए हुंदे ने आंदे की बनेगा मुर्दे दा वस नहीं चलदा उठ के कहे तुसीं सारे बवो मैं आपे ही तुहाडा पढ़ा देना वो जनाज गांवां च लड़न लग पे ने वो बोलो तो सही जरा घरां दे घर टब्बरां दे टब्बर बिगड़े पे हजूर दी उम्मत च फसाद पाया है वो पिंड जनाब बर्दाश्त वाले हुंदे सी हुण ते की बर्दाश्त तुहानूं दसां बंदे दी मोटर सड़ जाए ना घर दी पानी वाली तो बंदा चाची घरों पानी भरन जाए दूजी बार बटन सुटे ना तो चाची लग पैंदी ये हुण साडा भी पंप साड़ के ही सा लिया जे इंजी गल है ना बर्दाश्त नहीं रह गई और बोलो तो सही यार बर्दाश्त नहीं रह गई तो वह पिंड दे मौलवी ने ऐलान करता कुत्ता ला ले वो सारा पिंड जनाब मौलवी वाल नहीं गया वो दनावां वाल गया परे पंचायत वाल के मौलवी इकट्ठे करो जो इकट्ठे हो गए ना सारे पिंड दे मौलवी नंबरदार की बैठक च हाँ बई मौलवी तू क्या कुत्ता ला ले उन्हें कहा जनाब किन्नू नहीं पता कुत्ता राह में मैं सिर्फ दसना सी भी मैं भी हैगा जेड़े मौलवी नू कोई नहीं ना जानता अल्लाह जांदा तबले वाला मौलवी कभी मशहूर नहीं सी होना जे साडे मौलवी दा नाम ना लेंदे साडे मौलवियां तबले वाले मौलवी दा नाम लिया उन्हें कही तबले बजाओ तो इंज हुंदा है तो इंज हुंदा है तो कुरान सुनाओ तो इंज हुंदा है मैं उत्थे तकरीर करके आया जिथे उन्हें कहा मैं उसका नाम ही नहीं लिया ना ही नहीं लेना चाहिए एवें नाम लैके तो अगले नूं मशहूर करिए होना वीरो नहीं नाम लेना चाहिए आप बैल मुझे मार
وہ ایک مولوی نے کہا سی میں ساجد میر صاحب نے انگلش مناظرہ کرنا ہے، وہ کل انگلش دا انٹرویو لے رہے انہوں انگلش نہیں بولنی آئی، تھلے انہوں نے لکھا ہے مولوی چھولے دے کے ڈگری لئی ہے۔ اج قسم میں کلپ ویکھیا ہے، سچی گل ہے۔ تے بندہ بہتا بولے نا، وہ بولو تو صحیح ہے، جدو بندہ بہتا بولتا نا کم خراب ہوتا ہے۔ تھوڑے کو میں ایک وعدہ لین لگا ہے، پتہ کی جدو مولوی گل کرے لڑنا نہیں، انہوں بہ کے چپ کر کے پوچھنا ہے۔ جدو چپ کر کے پوچھو گے اللہ ہدایت والا کھانا کھول دے گا۔ ہاں جدو پوچھو گے مولوی جی کتنے لکھیا ہے، جی اج میں تانوں کہا ہے تسی ذاکر تے مولوی نو پوچھنا ہے امام حسن دی شہادت تے سڑک کیوں نہیں بلاک ہوندی، بینر کیوں نہیں لکھ دے، چھٹی کیوں نہیں ہوندی، امن کمیٹی دا اجلاس کیوں نہیں ہوندا؟ تسی آکھو کہ مولوی جی اگے 10 دن اوکھے لنگ دے تسی اور پائی جاؤ وچ۔ او میں تے دلیل دتی ہے جننے بیٹھے ہو۔ آؤ مسلمانوں مل کے پڑھنا، پھر میں اپنی گل وال آنا۔ ساڈے نبی دی زبان ساڈے کرسیاں والے نو معافی ہے کیونکہ کرسی چ نشہ بڑا ہوندا ہے، مل کے پڑھنا ہے۔ ساڈے نبی دی زبان ساڈے اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں، اور کسے دا بیان چنگا اللہ جاندہ میرے نبی نے کہنا ہے کون من انتا، تسی کون ہو، من انتا تسی کون ہو؟ سرکار نے فرمانا انا محمد ابن عبداللہ، میں محمد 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 آمنا دا جایا جلدی کھول دروازہ، میں سارا مندرالا نال لے آیا۔ وہ دن ٹھنڈ پہ جانی جدن حضور نے تانوں لے کے جانا ہے، اور ساڑی محبت دا انداز دیکھو، اسی محمد و آل محمد نہ کی پیار کرنے۔ 1.25 لاکھ نبی جنت دا دروازہ کھڑائے، اسی اسے جنت چ جانا بھی نہیں، انہوں جنت مننا نہیں۔ نوح پیغمبر جنت دا دروازہ کھڑائے، اسا جانا نہیں، اسا وہ چ وڑنا نہیں، وہ جنت نہیں مننی۔ اور لوگوں ساڑی محبت دا معیار سنو، 1.25 لاکھ نبی 313 کم و پیش رسول ویرو جنت دا دروازہ کھلاؤن، اسی نہ انہوں جنت سمجھ دے نہ اس جنت چ جانا ہے۔ اسی جدو نبی جنت دا دروازہ کھلاؤن او دے چ جانا پسند نہیں کر دے۔ پاکستان کی شے ہے؟ کوئی آکھے پاکستان چ نا، جنت ہوے جدا دروازہ مدینے والے نے کھلانا ہے۔ ساڑی محبت دا معیار ہے۔ میں کہنا انہا پیار نہ توڑی نو چھڑ دے، لسوڑی نو چھڑ دے، دنیا دی ساری پسوڑی نو چھڑ دے۔ ہاتھ کھڑے کر کے کہنا مرزیاں دے کلیجے تک واج جاوے، ختم نبوت دے نوکروں ہاتھ کھڑے کر کے کہنا ہے محمد نو چھڑیاں گزارا نہیں۔ لے بھی جڑے جڑے حضور دے نوکر نے ذرا آواز گج کے آوے باروں، محمد نو چھڑیاں۔ ایس نکر والوں آواز نہیں آئی، خدا دانا سارے بولو گے مرزیاں دے کلیجے تک واج جاوے۔ میں پر ملاگ لے دن کیا ہے مرزیوں، اسا تانو اس ملک چ رہن نہیں دینا، کیونکہ ملک مدینے والے دے نام تے بنے آئے۔ ہاتھ کھڑے کر کے بولو ملک مدینے والے دے، ایتھے مدینے والے نو جڑا مننے گا وہی رہے گا۔ میں حکومت نو بھی کہنا ہے حکومت والے اس لکھو اس ملک چ انشاءاللہ جب تک حضور دے نوکر زندہ ہے ختم نبوت انشاءاللہ پوری دنیا دیتے ڈنکا بجاواں گے۔ میرے نبی جی آپ پہلے بھی کوئی نہیں بات جو کوئی نہیں، ترجمہ کر لگا ہے گورے دی نہیں بگے دی نہیں۔ سنو، گورے دی نہیں بگے دی نہیں، چنی دی نہیں چگے دی نہیں، اسی گل او کرنے جڑی آدم تو بھی اگے دی ہے۔ میرے نبی دی ختم نبوت کوئی آج دی نہیں۔ کئی مولوی فیس بک دے مفتی، محمد علی نو پتا بڑے مفتی نے فیس بک تے، ہاں مفتی اعظم، میں تے انج کہنا ہونا وا شیطان دے مفتی نے،
जिन्हों घरों कोई नहीं पुछदा फेस बुक ते कमेंट्स करी आंदा है। सुन लो फेसबुक दे मुफ्तियो, मैं तुहानू डायरैक्ट मुखातब जे हजूर दी हदीस ला यदखुलुल जन्नत कतातुल, जेड़ा बंदा कमेंट्स करता है किसी दी आईडी तो बगैर, इनबॉक्स तो बगैर, पब्लिक दे अंदर कमेंट्स करे वो चुगलखोर है। हजूर ने फरमाया अल गीबत शद्दु मिन ज़ना, जेड़ा चुगली करता ज़ना तो बदतरीन गुनाह करता है। एक ज़ना करिए 60 साल की जिंदगी खत्म जी, ओदी इबादत खत्म हो जाती है 60 साल की। जेड़ा बंदा चुगली करता वो ज़ना तो भी वड्डा गुनाह करता है। ए जेड़े डायरैक्ट कमेंट्स लिखते हैं एक दूसरे के खिलाफ, ये चुगली है। अगर किसी को ढिड पीड़े तो वो डायरैक्ट इनबॉक्स से जाके अगले नाल राबता करे, उसकी कुंडी खड़काए, उन्होंने आखे मैनू आ तकलीफ है, मैनू पीड़ हो रही है, तेरी दर्द हटनी चाहिए है। तो फेसबुक के मुफ्तियों फतवे लाने छड्डो ते गल सुनो, बड़ी वड्डी कर लगा है। मुस्तफा की शान दे क्या कहने, कमली वाले की शान दे क्या कहने, ध्यान करे जे जिन्ने बैठे जे अज वादा करो असां पैगंबर दी बात ते तन भी वारांगे ते मन भी वारांगे। जिन्ने बैठे हो थके तो नहीं? माशाअल्लाह थके तो नहीं मेरे बच्चे। अल्लाह ताड़ी उम्र च बरकत पाए। कसमें है जिन्ने मेरे दोस्त बैठे ने, जिन्ने अजीज़ बैठे हो, तुसी सारे मुसलमान बैठे हो, मेरी नज़र च कोई फिरकाबाजी नहीं, सारे हजूर दे नौकर बैठे हो। मरज़इयां तक आवाज़ पहुँचानी है, बोलोगे? उची बोलोगे? मोहम्मद नू छड़िया गुजारा बिना मुस्तफा दे छटकारा नहीं होना, ते दरबान जन्नत ने कुंडा नहीं लाना, जिना चर मुहम्मदी इशारा नहीं होना। जब तक मेरे मुर्शद का इशारा नहीं होना साडा ए ईमान जे। साढ़े बारे लोग कहते जी नबी नू मनते नहीं, ये हजूर नू नबी मनते नहीं, ये जी आंदे 40 साल तो बाद अज चन्न होवे तो सारा जग वेंदा है। साढ़े कोल आओ, असी कहंदे की, साढ़े कोल आके सुनो तो सही। हजरत इमाम हसन लोगों 3 हिजरी नू पैदा होए ने, 15 रमज़ान नू पैदा होए, महीना रमज़ान दा 7 साल नबी पाक दी गोद दे अंदर खेले ने। किन्ने साल याद करो जरा, किन्ने साल? 7 साल नबी पाक दी गोद दे अंदर खेले ने। 40 साल बाद नबी पाक दी जिंदगी तो 40 साल बाद जिंदा रहे ने। सुनो लोगो, हजूर तो बाद हजरत इमाम हसन 40 साल जिंदा रहे ने। किन्ने साल? 40 साल जिंदा रहने। हजरत इमाम हसन रजी अल्लाह तआला अन्हु नवासा रसूल ने, जन्नत दा शहजादा, जन्नत दा सरदार आओ, नबी पाक तो बाद 40 साल जिंदा रहे। टोटल 47 साल उम्र हुई है। 50 हिजरी च इमाम हसन शहीद होए ने। एक रवायत के मुताबिक शिया हज़रात कहते हैं 28 सफर में शहीद होए ने। और साड़ियाँ किताबों के हवाले 5 रबीउल अव्वल नूं हजरत इमाम हसन शहीद होए ने। सुनो लोगो, रबीउल अव्वल के अंदर 5 रबीउल अव्वल नूं हजरत इमाम हसन शहीद होए ने। मैं सवाल करना चाहना, दूध के प्याले च जहर दिता गया है, दसो मुसलमानों। 47 साल की उम्र च इमाम हसन शहीद होए। 31 मई 1940 च लामा इंसान लई जहीर शहीद रहमतुल्लाह अलैह सियालकोट की सरजमीन ते पैदा होए। 31 मई 1940 च 1987 च शहीद हो गए। जिन्हों की 47 साल की उम्र के अंदर शहीद मिलत लामा इंसान शहीद होए। 47 साल की उम्र के अंदर मौलाना शरीफ इलाहाबादी रहमतुल्लाह अलैह फौत हो गए। लोगों सुनो जरा ध्यान नाल, हजरत इमाम हसन 47 साल की उम्र के अंदर शहीद होए ने। मैं सवाल करना चाहना, इन्हें मुसलमान बैठे बोलो 15 रमज़ान नूं कोई खुशी का जलूस निकलदा ते जीरो 28 सफर नूं शहीद होए ने। कोई सड़क ब्लाक वेखी होवे ते जे मुहब्बत होवे तो सारा ने इको जी होवे। असल च रौला की है, हजरत इमाम हसन जदों सुलह कीती उन्हां दे मन वालियां पता की क्या, कूफियां ने, शिया ने, अली ने कहा जी सुलह क्यों कीती है? कहंदे मैं तानू वेखां कि अपने नाने दा फरमान वेखां। सही बुखारी दी हदीस है, सुनो सही बुखारी च इमाम मोहम्मद बिन इस्माइल बुखारी जिन्हें 10 साल की उम्र तो लैके 16 साल की उम्र तक 70,000 हदीस रसूल जुबानी याद कर ली सी। ते असीं 70,000 चुगलियां याद कीतियां। वेख लो जिन्होंने कई नमाजी नमाज पढ़ के चुगलियां करते हैं, कई एडे अंतरे जिदे मगर पढ़ते ओदियां भी करते हैं। बोलो तो सही जरा, सच्ची गल। हज़रत फरमांदे ने बुरा बंदा
میں لبن ٹریا تے مینوں برا لبا نہ کوئی جد میں اندر چھاتی پائی تے میتھوں برا نہ کوئی جدو انسان اپنے اندر جھانکدا انہوں کسے چ برائی نہیں نظر آتی آج کنے بندے وعدہ کر دینے اسی کسے چ عیب نہیں ویکھاں کرانگے انشاءاللہ کرو کرو ہاتھ کھڑے وعدہ کر لو کر لو یار میں تانوں بچاؤن دے ہیں بچ جاؤ اللہ جاندہ مسلمانوں میرے امام نے 1 گھنٹہ میں گفتگو کرنی ہے جڑا میں بعد آئے 1 گھنٹہ گفتگو کرنی ہے ذرا دھیان میرے وال بڑی قیمتی بات کر لگا میں حضرت امام حسن جدو پیدا ہوئے نے میرے نبی دی بارگاہ دے اندر عزیزہ نے من خبر آ رہی ہے آقا جی یا سیدی یا حبیب اللہ تاڑے قدمہ تو ماں باپ قربان ہوئے یا سیدی یا مرشدی اے میرے مرشد و مربی تاڑے گھر چ دوترا پیدا آیا ہوئے ذرا دھیان مسلمانوں عزیزہ نے من جدو امام عالی مقام دے نانا جانو ماننے والوں علی کا گھر بھی کیا گھر ہے وہ جس گھر کا ہر ایک بچہ سے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے حضرت امام حسن پیدا ہوئے نہیں میرا نبی دیکھن واسطے جا رہے آئے جدو دوتا پیدا ہوئے نانے دیکھن واسطے جاندے نہیں میرا نبی دیکھن واسطے جا رہے آئے ایک کون حسن ہوں سارا جگ میرے نبی نو ویکھن جا رہے آئے مگر حسن تیری عظمت تو قربان جاواں جنہوں نانا مصطفیٰ ویکھن جا رہا ہے انہوں نانا مصطفیٰ ویکھن جا رہا ہے جدو دوست عرض کردہ پیا میں میرے نبی کریم نے ویکھیا میرا نواسا پیدا ہویا ہے حضور نے نام عام رکھیا ہے میرے نبی نے آپ نام نامی رکھیا ہے یہ تھے میں ایک صلاح دی بات کرانگا کیونکہ میں معاشرہ وچ بیان کرنا ہونا میں جڑیاں سساں اپنی بہو نہ لڑ دیاں اپنے پتر نہ لڑ دیاں نے وے نبی اللہ جاندہ وے نان کے نام رکھ لن بچے دا بچی دا نام رکھ لن تے سساں لڑنا پہندیاں وے انتریا ران مرید ہو گیا وے سورے تھلے لگ گیا وے اسی مار کے ساں اے تیرے سوڑیاں نے نا کو رکھے آئے ہون میں تیرنو رہن نہیں دینا میں وسن نہیں دینا جیڑیاں سساں اے گل کر دیاں کہ نانکیاں نا رکھے آوے تو سوڑیاں تھلے لگ گیا وے تورا نمرید ہو گیا وے سانو جیوں دیا مار دیتا ہی وہ گل کن کھول کے سن لو پہنو لڑائی نہ پایا کر جے کڑمنی نا رکھ لوے کڑم نا رکھ لوے بچی دا باپ نام رکھ لے بچی دی ماں نا رکھ لوے سنو تے آن دے نال منڈے دا سالا نا رکھ لے سالی نا رکھ لے تے پہنے کدی بھی یہ گل نہ کمی تو سوریاں تھلے لگ گئے نان کے نا رکھن میرے نبی دی سنت نان کے نام رکھن میرے نبی دی کیوں بھی پھر نانکیاں کو نہ رکھا ہوگے ہن کئی ٹھلے پہ گئے نہیں گالی سچی سنت وری تے بول دے نہیں اے کام نہیں تانوں سنتا نظر آؤندیاں اور ساریاں سنتا دے گلاں کر دے جی اے گٹے ننگے کرنے اے فلانا کم کرنا ساریاں گلاں تانوں یاد نے ایتھے بھی آؤ جدے چمل ہونا ہے جدے معاشرہ سیدھا ہونا ہے یہ بھی سنتا منو نا حضور نے فرمایا جڑی یہ میرے ایک سنت زندہ کرے انہوں 100 شہیدہ ثواب ملتا ہے کنے بندے وعدہ کر دے میرے کر پتر ہویا تے نانی نانا نام رکھے گا جدے نانی نانا نہ ہوئے مامی ماما نام رکھے گا کرو ہاتھ کھڑے کر لو جنہ دے نہیں ہو بھی کر لو رنڈے بھی کر لو اللہ ہور بھی دے سکتا ہے نواں بیاہ ہو جائے گا کر لو نا نیت ہے نا ثواب دا کام ہے پتر کر لا ہاتھ ہے پینٹو اللہ جاندہ من دی بات ہے میں عمل دی بات کرنے واسطے وعدہ لے آئے تے نانکے بھی ایڈے تڑنا میں ایک گل اور دسن لگا اگلا بھی مسئلہ سن لو میرے نبی فرماندے میں فاطمہ نام میں رکھے آئے میرا دل کردہ کیکا بھی کراں علی غریبے کیکا میں ہی کراں گا نبی پاک نے کیکا آپ کیتا ہے میں سوال کرن لگا ہے ذرا دھیان نجوائی ماڑا ہوئے نا تے تاڑا پتہ کس طرح دا طور طریقہ ہے سنو اہل حدیث تے اہل سنت جی میں اہل حدیث ہاں میں اہل سنت والجماعت ایتھے ذرا پتہ لگدا کیڑا ہے ذرا دھیان کریا جے ساڈے گھراں چ کی کردار چل رہا ہے ایتھاں تے مولویاں کو بڑیاں سن دے جے فرمان کہندا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ جدو
جدو مولوی قرآن پڑھے سبحان اللہ بڑا کہندے جے مینوں جواب دو نبی دی زندگی نمونہ مندے جے حضور دی ہر ادا نو ماڈل نمونہ مندے دسو مندراں والے دے مسلمانوں اساں کی عزت کیتی ہے میرے نبی نے فرمایا جوائی ماڑا ہوئے کی کاب کرو میرے نبی نے دوواں نواسیاں دا کیکا کیتا ہے مینوں دسو مندراں والے چ ساڈا تے ماڑا جوائی ہوئے نہ منگنی تے مشورہ نہ مکلاوے تے مشورہ نہ ویاہ شادی تے اللہ جاندہ ماڑا جوائی لیٹ ہوئے نا تے سساں دوروں ہی آدھیں اے او چونگی تو رل جویں تے جے تگڑا لیٹ ہوئے تے 3 گھنٹے کاری بہندے پتہ ہے نا انہیں دفتریاں لے آنیاں نے ہاں صحیح گل ہے ماڑا جوائی آوے تے سساں پتہ کی کر دیاں نے اے انترا تھلم کو اندر تریا ہوندا ککھ نہیں ہوندا ویلا ہی ہوندا تے جدوں تگڑا جوائی شاپر بھرے ہونے جاپانی پھل سندر خانی انگور ہائے یہ جدو لے جائیں گا پھر ہائے نکلے گی اللہ جاندہ جاپانی پھل سندر خانی انگور گبو گوشے کالا کنو سے پائن ایپل کا جوس ہاں شاپر پرے ہون تے جدو لے کے جائے تے ساس دوروں ویکھ کے آندی ماں شکرے جائے مینوں راتی خواب آیا میرا پتر آیا تے میں خواب تے تینوں شاپراں دے آئے نے پتر دا خواب تے نہیں آیا نہیں گل ہی سچی ہے سچی گل کرنا ہے اور ماڑے جوائی دی کی عزت رہ گئی ہے ماڑے جوائی نو سالا کوئی پوچھدا نہیں ماڑے جوائی نو سس نہیں پوچھدی ماڑے جوائی نو سوہرا نہیں پوچھدا ماڑے جوائی نو اللہ معاف کرے او دی گھر والی بھی نہیں پوچھدی آندی تو انتریا لیاوندا کی ہے جڑا بس صحیح ہے میریاں گلاں بڑیاں کوڑیاں تے کھریاں ہوندیاں ہیں دسو بھی معاشرے چ ہو رہا کہ نہیں ہے جو بولو تو صحیح جوائی تگڑا ہوئے ماڑا ہوئے عزت سب دی کو جی کرنی ہے آج ہاتھ کھڑے کر کے وعدہ کرو عزت سب دی تسی آندے جے بھی محمد و آل محمد بیان کرانگے تے ناصر مدنی نے کیڑا معاشرہ وچ لے ہونا ہے میں آل بیت بیان کر رہے ہیں صحیح حدیث پیش کرن لگا حضور نے فرمایا ہے میں تاڑے درمیان قرآن تے حدیث تے اپنی اطرت چھڑ کے جا رہے ہیں میری آل دا تھامن دامن میری آل دا مثال کشتی نوح ہے جس طرح سفینہ نوح حضرت نوح علیہ السلام دی کشتی جڑے لوگ بہ گئے وہ نجات پا گئے فرمایا جڑے آل محمد دے نقش قدم تے چلن گے وہ بھی نجات پا جان گے اس پاسے تے ہوندے نہیں علی دا پیارا تے فاطمہ دا چین صدیق دا پیارا تے فاطمہ دا چین عمر دا پیارا تے فاطمہ دا چین عثمان دا پیارا تے فاطمہ دا چین علی دا پیارا تے منجی فاطمہ دا چین خالد دا پیارا تے فاطمہ دا چین مدنی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے ویچ نانے نالے کھیڑ دا حسین مل کے پڑھنا پیار نل گونج پہ جاوے علی دا پیارا تے محمدی سیڑی والے ہو اللہ نے تانوں بڑیاں جزاواں دینیاں نے اور ڈالر بھی تاڑے اکاؤنٹ چوندے مینوں سارا پتہ ہے تے مل کے پڑھو پیار نل علی دا پیارا تے فاطمہ دا اللہ جان تاڑی موٹر سائیکل دا چین لتھے وہ بڑا تانوں یاد ہوندا ہے تے ایتھے تسی چین نبی دی بیٹی دی تھی دا چین نہیں بیان کر سکدے سارے بولنا ہے سنم جی جننے بیٹھے ہو قسمیں مینوں سرور آیا ہے بیٹا ادھر دھیان میرے سارے پڑھنا ہے نبی حضور دی بیٹی نال پیار ہے ہاتھ کھڑے کرو ذرا ماشاءاللہ سب نو پیار ہے تاڑی واج تو مینوں پتہ لگنا ہے علی دا پیارا تے فاطمہ دا قسم جلسہ ہون شروع ہویا علی دا پیارا تے فاطمہ دا آج مینوں پتہ لگا چرس جے زور نہیں نبی دی محبت بھی زور ہے مینوں ایک ملنگ ملے اگلے دن میں سنا بھائی اے سنیا جی تسی آل نبی دی شان بیان کر دے میں کہا جی کہندے تسی بھی پھر مولا علی دے ملنگ میں کہا ٹھیک ہے کہندا آؤ جی پھر تھوڑی ذرا بھنگ پیے میں پڑھا جب ملنگا ہے مولا علی دا لنگر میں ہٹ ڈنگرا ہے علی دا لنگر
علی دا ہے لنگر نہیں، چرس پینا علی دا لنگر نہیں، چرس پینا علی دی شان نہیں۔ ویرو سنو، علی نشے تو دور ہے، چرس تو دور ہے، فیم تو دور ہے، بھنگ تو دور ہے۔ میں انج کہنا ہونا ہے، کنا سونا لگدا ہے نام علی دا، اچھی کہو سبحان اللہ۔ جڑے چرس پی کے آئے نے چپ رہن گے، وہ باقی بولن گے نبی دی محبت چ، کنا سونا لگدا ہے نام علی دا نام لو من والے بولو، یاتیمان جنتی میں پاکاں دی آل دے صلوات محمد والے محمد۔ تو اگے اندر واہ واہ، ایک ہی شے ہے، نہ کو سبحان اللہ، نہ کو الحمدللہ، نہ کو اللہ، واہ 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 واہ، عجیب گل ہے۔ ایتھے میں تانوں بلاونا تے سکھاونا بھی ہے، پڑھو مل کے، کنا سونا لگدا ہے نام، جڑا علی دے من والا اچھی بولے باقی نہ نیلا پڑے، کنا سونا لگدا ہے نام۔ ٹھنڈ پاتی جے قسمیں اج لوکاں نوں پتہ لگے گا ادھر بھی کو علی والے واسطے نے، کنا سونا لگدا ہے نام۔ چرسی کی جانے شان علی دا، پنگی کی جانے شان علی دا، بے نماز کی جانے شان علی دا، پنگی کی جانے شان علی دا، محمدی جانے شان علی دا۔ ٹھنڈ پاتی جے اللہ جاندا ہے، اج علی پاک دا نام لئیے سینے ٹھنڈ پہ جے، منہ وچ کھنڈ پہ جے۔ ایتھے پتہ کی آندے نے علی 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 علی، میں تیرے پیو دا نام کی ہے؟ اے میرے پیو دا نام عبدالرشید، میں کہا او شیدیا کہندا یار نا تے ادب نہ لے لا، میں بشرما تیرے پیو دا نام ہے محمد رفیق، تے میں کہاں پھیکو، تے تینوں غصہ ہوندا ہے؟ تے جڑا علی پاک دا نام لوے علی علی، حضرت علی دا نام ہے حضرت علی رضی اللہ تعالی، کنا سونا لگدا ہے نام علی دا، پنگی کی جانے شان علی دا۔ مل کے پڑھنا ذرا سرور آئے گا، میں ترجمہ کرنے لگا بڑی قیمتی بات دا، مل کے پڑھنا ہے علی دا پیارا تے فاطمہ دا، ویڑے وچ نانے نالے کھیڑدا نے، حسن پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، گڑیاں چاواں دیاں مولا نے وکھائیاں نے، ویڑے وچ ویر نو ویڑے وچ ویر نو کھڈاندی ایک پین، لے بھی پین دا نام مل کے لینا ہے، تیری بیوی اجے جمی بھی نہیں ہونی جدوں پینا لوریاں دیندیاں نے، مل کے پڑھنا ہے ویڑے وچ ویر نو کھڈاندی ایک پین۔ نبی جڑے بہن دے نال پیار کردے نے ایک رن لفظ بہن مل کے پڑھ لیے تے جنہ بہناں دے حصے مارے نے وہ چپ رہن، ایویں شرمندہ ہی ہونا وا، فائدہ کوئی نہیں گا، جھوٹی گل نہیں کرنی۔ جڑے بہناں دا حق نہیں دیندے وہ بھی نہ بولن، جڑے دین دا ارادہ رکھدے نے وہ بولن۔ چلو آج تو کم شروع کر لینے، ہاں چلو اینی رات ہے تے بڑیاں بڑیاں دی ہائے نکل دی ہے، ٹھنڈ پہ جائے گی تیار میرے مل کے پڑھنا ہے، ملنا سرور آئے گا۔ عرض کرنا چاہ رہے ہیں ویڑے ویچ ویر نو کھڈاندی ایک پہنے، مل کے کہنا ویڑے ویچ ویر نو کھڈاندی ایک، اے نکر نہیں بولی یار پہننا کو 751 سارے بولو گے ٹھنڈ پہ جائے گی، میں تانوں تاد بلا رہے ہیں تاڑی گواہی پہ جائے آخری وقت قیامت نو ہاتھ گواہی دین گیا مسجد درس گواہی دوے گا کی نا جنہ ٹیلن لائی اس میں فون تے دس رہے سو حافظ سجاد صحیح صاحب اے باہروں لے آکے اللہ دے مرکز نو سجایا ہے، نبی پاک دا دین ایتھے پڑھا رہا ہے، کڈا سونا لگا ہے۔ اللہ جننے دے عزیز دنیا تو چلے گئے قبرہ نو جنت دا باغ بنا دیا،
مالک جڑے 3 بجے بولتے پے نے تے بیٹھے نے خوش ہو کے اج ایتھے بھی چہرے چمکدے ہی اللہ جنت چ اپنے حبیب دا گوانڈ دے دیں اپنے محبوب دے قدماں چ جگہ دے دیں ویرو ایڈی وڈی دعا ہے ایتھے وزیر اعظم دے گھر دے نال گھر ہوئے نا تے بندے آندے نے بڑا سوکھ یار چوری نہیں ہوندی سکوٹی بڑی ہے وہ بندہ صدر پاکستان دے گھر دے نال ہوئے نا مثال حافظ سعید صاحب نے انہوں دے گھر لگے میرا ایک بیلی ہے تے میں ایک دن ملن گیا تے میں سنا بھی بیلیا کہندا بڑی یار سہولت ہے ایتھے چڑی پر نہیں مار دی سکوٹی بڑی ہے تے میں انگور کھا رہا سا تے میں رکھ دیتے کہندا خیر ہے میں کہ یار میری سوچ اور کتے چلے گی کہ حافظ صاحب دے گھر دے لاگے اینا سوکھے کہ چوری نہیں ہوندی تے چڑی پر نہیں مار دی تے جنوں مدینے دے سلطان دا گوانڈ مل جائے کنا سوکھ ہوئے گا جنوں کملی والے دے گھر دا سوکھ نبی گوانڈ مل جائے میں تے انج کیا کرنا ہے عالم نشہرہ دا سینہ لوکاں دیاں لکھ 18 ساڈی 18 مدینہ اللہ جنہیں بیٹھے نے مکے مدینے دی حاضری نصیب فرما اللہ پورے مندراں والے نو اپنے محبوب دے روزے دی زیارت نصیب فرما پلیز میرے التحان بس تھوڑے منٹ نے میرے مکھن ہاں اللہ عمر چ برکت پائے بڑی قیمتی گل سی میں سمجھاؤن واسطے کیتی ہے ذرا دھیان میرے ویٹ بھائی رضوان کتھوں لدڑ تو آئے نے مار ذرا کیمرہ اور رضوان تے ماریوں سامنے واسکٹ والا اے میرا بھائی لدڑ تو آیا سالانہ کانفرنس کراؤں دے نے بھائی رضوان رحمانی صاحب اللہ عمر چ برکت فرمائے لدڑ کتے سیالکوٹ دے کول لدڑ ایتھے پہنچے نے مل کے پڑھنا ویڑے وچ ویر نو کھڈاندی ایک پینے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین مل کے ویڑے وچ نانے نال حسین رب دی سون لوگو مدنی دا کہنے میں حسین وچوں میرے جو حسین میں حسین وچوں میرے جو حسین حسین دے دیوانے آندے مندراں والے لگی ہوئی لینے ویڑے وچ نانے نال کھیڑدا عرض کرنا چاہ رہے ہوں ذرا توجہ نہ بات سنیے چند منٹ دی بات ہے عزیزوں نے من میں بڑی تسلسل نہ بات سنا کے اجازت چاہوں گا حضرت نواز رسول ماننے والوں ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جڑے اللہ دے رستے چ مارے جاندے نے انہاں نوں مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نے مگر اسی نہیں جاندے کیویں زندہ وے انہاں دی زندگی دے بارے رب ہی جاندا وے وہ کیویں کھا رہے نے کیویں پی رہے نے حضرت امام حسن دی شہادت نو منو حضرت دوستا حسین دی شہادت نو منو کون کہتا کہ اسی کربلا دے شہیدان نہیں مندے لوگو اللہ اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا قرآن کہندا پیا میرے آل نہ پیار کریا جے میرے قریبیاں نہ پیار کریا جے ادھر دوستا سید دا قافلہ 72 آدمیاں تے مشتمل قافلہ جدوں مکہ مکرمہ ول جا رہا وے عرض کردا پیا مسلمانوں آل نبی دا استقبال صحابہ نبی نے کیتا وے کتے عبداللہ ابن زبیر استقبال کر رہے نے حضرت عبداللہ ابن عباس استقبال کر رہے ہیں اہلا و سہلا مرحبا جی آیا نو جدوں حسین ابن علی دی سواری رکی ہے جدوں نواسہ رسول دی سواری رکی ہے ایک نبی دا غلام اگے بڑھے آئے کہندے نے آقا جی ذرا ٹھہر جانا ہم شکل رسول آیا وے میرے نبی دے کندھیاں تے لوریاں لین والا حسین آیا وے اپنے نانے دی انگلی پکڑ کے چلن والا حسین آیا وے جدوں دوستا حسین پاک دی سواری رکی ہے 72 آدمیاں تے مشتمل قافلہ علامہ ظہیر رحمت اللہ علیہ نے جو لکھیا ناصر مدنی پڑھ کے سنا رہا وے دھیان کری ذرا گفتگو سنوا لیے عرض کردہ پیا مسلمانوں آل طہار نو ماننے والو میرے مدنی تاجدار دا کلمہ بنوا لیو بڑی قیمتی بات ہے ان ذرا توجہ نہ پوری تقریر دا نچوڑ سننا ہے واقعہ کرب و بلا سننے والو جدو سید دا قافلہ کربلا ول جا رہا ہے سامنے مکہ مکرمہ چ استقبال ہویا ہے 5 دنوں دا صبر طے کر کے سید مکہ مکرمہ پہنچدا پیا ہے
आका हुसैन जरा ठहर जाना, सवारी तो ना उतरना। मेरे नबी दे प्यारे सहाबी ने, कौन कहता है कि सहाबा वाले बैत ना प्यार नहीं करते। साकर उदो जमिया नहीं सी जो सहाबी मेरे मुस्तफा दे कदम साफ करते सी, हुसैन नू चुमदा वेखदे सन। हुसैन नबी दे नबी पुछत ते सवार होवे, वेखिया ते सहाबी ने वेखिया वे, हजरत हुसैन उंगल ना लगे, वेखिया ते हजरत उमर ने वेखिया वे। नबी पाक ने फरमाया, उमर अगर मैं सवारी आला है ते सवारी दे सवार आला है, जिथे सहाबे नबी नू तबर्रा करेगा मैनू आले मुहम्मद दी शान साबत कर। लोगो आले बैत दी शान नू आले नबी दी नाल, आले सहाब दे नाल, नबी दी सहाबियत दे नाल विरोध मत काबल ना करो। सहाबा दी शान अपनी है, आले बैत दी शान अपनी है, अज़वाजे मुहम्मद दी शान अपनी है। मैं बरमला कवांगा कि सहाबे नबी ते जड़ा तबर्रा बोलदा है, अपने ईमान दा ना दी फिक्र करे, अपने दिमाग दा इलाज करावे। नबी दे सहाबी ने अपनी दस्तार उतारी है, अपनी पग उतारी है, मेरे हुसैन दी पेशानी साफ करदा है, मेरे हुसैन दी दस्तार साफ करदा है, होंठ दे उत्ते धूल लगी है, इंज करके अपनी पग दे नाल हुसैन पाक दे होंठ साफ करदा है। कहंदे ओ मेरे नाने दे मनण वालिआओ, हुसैन इब्ने अली दियां अखां चों आंसू आवे, मेरे नाने दे मनण वालिआओ इन्ना प्यार करना पिया है। कहंदे ने मेरे हुसैन उन्हां होंठां ते मैनू धूड़ चंगी नहीं लगदी जिन्हों मेरा नबी बोसे दिया करदा सी। ऐ जे सहाबी जिन्हां हुसैन दे होंठां दा भी अदब कीता है, जिन्हां हुसैन पाक दे चेहरे दा भी अदब कीता है। हाँ, नबी पाक दे चेहरे नाल नबी दे नवासियां दे चेहरे मिलते से, ते कोई आके सहाबी नहीं मानते तो उसकी अपनी जबान है, असीं तो डक नहीं सकते। एक जाकर दी सीडी मेरे मोबाइल च हैगी, एक क्लिप महमदी सीडी वाले को भी होगी। उन्हें क्या, अल्लाह ने क्या, कुल्ला असअलुकुम अलैहि अजरन इल्लल मुवद्दत फिल कुर्बा। उन्हें क्या, अल्लाह नाल भी मोहब्बत ना करो, नबी पाक नाल भी मोहब्बत ना करो, जे करनी है तो अली नाल मुहब्बत करो। मैं क्लिप दिखा सकता है, किसी वेखना हो मेरे को वेख सकता है। कहता अल्लाह नाल भी मुहब्बत ना करो, रसूल नाल भी मुहब्बत ना करो, किदे नाल करो, अली नाल मुहब्बत करो। ऐ लफज ते हुकूमत दियां अखां बंद, एजेंसियां वालियां दियां अखां बंद। फिर अमन कमेटी दे विच जो मौलवी बहिंदे नैसले पीण, वो बोलो तो सही, उत्थे फिर अमन कमेटी च मौलवी आंदे बस छेड़िया जे ना, बंदा पुछे उत्थे छेड़ते ने, छेड़ते तो अपने च ने, बोलो तो सही, बोलो भी ईमान ना दसो बई सहाबा आले मुहम्मद ना प्यार करते हैं कि नहीं करते? प्यार है तो अपनी पग ला के हुसैन का चेहरा साफ किया, तो जे को आके सहाबी प्यार नहीं करता वही अपनी मर्जी है। साडा किसी ना कोई झगड़ा नहीं, साडा काम होका देना है। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम ने सिर्फ आवाज़ दी सी, अल्लाह ने कहा लोग टिकटां लैणगे लभण गियां नहीं। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम सिर्फ आवाज़ दी सी कि लोगो इस घर दे हज वास्ते आओ। बोलो भी अज लोग जान नूं तरसदे ने कि नहीं? जहाज़ां दियां सीटां नहीं लभदियां, बोलो जहाज़ां दियां उंज कई मौलवियां नूं पक्कियां ही नहीं लभदियां, अगले लिख के लाया ये आ ही नहीं सकता। एक मौलवी मैनूं कहंदा मैं उत्थे जाके भी नहीं पढ़दा, मैं कहा उत्थे वो भी नहीं पढ़दा, वो बोलो तो सही, कहंदा मैं नहीं उत्थे जाके पढ़दा, मैं कहा वो भी नहीं पढ़दा, है कौन? मैं कहा दसांगे, तुसीं समझ गए होगे मैं नां नहीं लेंदा, वो बोलो तो सही। हाँ, जेडे नहीं पढ़ते उन्होंने की पता पढ़ते ने कि नहीं पढ़ते। मैं काजी नूं पुछ लिया अगले दिन, मैं कहा नमाज पढ़ना? कहता जी पढ़दा। है तुसीं पढ़ते हो? मैं पढ़दा। है किनियां पढ़ते हो? मैं 5। मैं कदी रह जाए कज़ा कर ली दी, है सफ़र च हो मैं कहा कट्ठी भी कर ली दी है, जहाज़ ते मैं जा ऐ मौलवियां को मसले होंदे ने, मैं कहा होंदे ने। मैं कहा तू किनियां पढ़दा? है पहले तुसीं दसो। मैं 5। है महीने च? मैं 5 ते 15 150। है साल च? मैं 1800। कहंदा मक्के नमाज पढ़िए किन्ना सवाब? मैं लख दा। कहंदा मेरी लख तक तो पहुँचो ना। देखो साहब कड्डे ने। ओए अज ही अज करके नमाज ना पढ़े की फायदा अज दा? उमरा करके नमाज ना पढ़े। बुजुर्ग फरमांदे ने नाल कुसंगी हो यारा संगे
ہتھ کلو لاجے نہ لائیے کامد بچے ہمیاں ہنی سنامر پھویں موتیاں چگے چگائیے کھار کو مٹھے نہ باہو پھویں سیامنے گڑ پائیے تمہیں کدی تربوز نہیں بنے دے او پاوے مکیاں پھیر لے آئیے مکہ گیا کل مکھ دیلائی جے دلوں نہ گل مکائیے آئی کنے بندے وعدہ کر دے سویرے سے فجر دی نماز پڑھ کے سوان ماری ذرا کیمرے تے میرے مکھن ساروں لے آئیں ذرا لے بھی صبح دی نماز پڑھو گے نا انشاءاللہ صبح دی پڑھو گے اللہ قسمیں ٹھنڈ پہ گئی ہے جنہیں حضور دے نوکر اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم یا رحمان یا سلام یا جبار یا قہار یا قاضی الاجاد یا حل المشکلات اللہ سب کی مشکلیں آسان فرما اے میرے لاجپال مولا کریم قرض داروں کے قرض دور فرما اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم اے اللہ جتنے بیٹھے سب کا خاتمہ بالایمان فرما اے میرے لاجپال مولا جن کے ماں باپ دنیا سے چلے گئے ان کی قبروں کو جنت کا باغ بنا اے اللہ اپنے محبوب کا سچا پیار نصیب فرما حضرت امام حسن حسین کے درجے بلند فرما اے اللہ آل نبی سے پیار کرنے کی توفیق عطا فرما یا اللہ جن لوگوں نے اس جگہ دی اچھا مشورہ دیا ان کی نجات کا بھی ذریعہ بنا اے میرے لاجپال مالک جتنی میری مائیں بہنیں آئی اللہ جتنے لوگ پریشان ہیں سب کی مشکلیں آسان فرما اے میرے مولا کریم باہر کے ملک سے مجھے دوست کہتے رہتے ہیں فون پہ اللہ ان کی جو نیک دلی خواہشات پوری فرما اللہ منصر المجاہدین فی برما اللہ برما کے مظلوم مسلمانوں کی مدد فرما اللہ کشمیر کی بیٹیوں کی چٹیاں کاٹی جا رہی اللہ کشمیری بیٹیوں کی عزت محفوظ فرما اے میرے لاجپال مالک عالم اسلام کے مسلمانوں کی خیر فرما اللہ منصر الاسلام والمسلمین اللہ پوری دنیا کے مسلمانوں کی مدد فرما اللہ پاکستان کی پاک فوج رینجر آئی ایس آئی یہ جتنے ادارے سیکورٹی کے اللہ سب کی حفاظت فرما اے میرے مولا پاکستان کے دشمنوں کو نیست و نابود فرما اللہ عالم اسلام کے مسلمانوں کو ایک فرما اے میرے مولا آل محمد کے ساتھ سچا پیار نصیب فرما اے اللہ جن کی بیٹیوں کے سروں میں چاندی اتر آئی بیٹیوں کے رشتے نیتیں بہتر اسباب پیدا فرما اے میرے مولا جن کو اولاد نہیں دی نیک اور صالح اولاد عطا فرما اللہم اشفنا انکا خیر الشافعین اے اللہ ڈینگی وائرس ایبولا وائرس کینگو وائرس اور یرکان ہیپاٹائٹس کینسر شوگر اللہ ان سب مزی مرضوں سے نجات عطا فرما مولا جو کینسر کے مریض ہیں شفا عطا فرما جو بلڈ پریشر کے مریض اللہ شفا کاملہ عطا فرما اے میرے مولا جتنے دعا کے لیے بیٹھے ان بچوں کو اپنا روزگار عطا فرما مالک جو باہر کے ملک بیٹھ کے سن رہے اپنا دیش چھوڑ کر باہر گئے ہوئے اللہ ان کو اپنے ملک میں اچھے سے اچھا روزگار عطا فرما اللہ پردیس کی زندگی بڑی مشکل ہے میرے مولا اجنبیت کی زندگی بڑی مشکل ہے جتنے غیر ملکوں میں مسلمان بستے ہیں اللہ ان سب کو اپنا روزگار عطا فرما اللہ جتنے میری بہنیں آئیں میری مائیں آئیں ان سب کی نیک دلی تمنائیں پوری فرما اللہ بے اولادوں کو ایک اور صالح اولاد عطا فرما اے میرے لاجپال مالک یہ میرے بھائی خالد سائی صاحب سجاد صاحب دوست احباب مسجد کے جتنے نمازی درس کے جتنے طلباء اللہ سب کی محنتیں قبول فرما اے میرے لاجپال مالک یہ دعا کے لیے لوگ بیٹھے ہیں کھڑے ہیں
تجھ سے نہیں مانگنا تو کس سے مانگنا ہے؟ اللہ برما کے مظلوم لوٹے جا چکے، میرے مالک گھر چھوڑ دیے، لوگ اپنا کام نہیں چھوڑتے دین کے لیے، میرے مالک انہوں نے اپنی بستیاں چھوڑ دی، بنگلہ دیش میں اجنبیوں کی طرح بیٹھے ہیں۔ اے میرے مالک ہم تو اپنے گھروں میں آرام کرتے ہیں، مگر برما کے 5 لاکھ مسلمان بنگلہ دیش میں اتنی سردی۔ اے میرے مالک کوئی ماں حاملہ ہے، کوئی ماں کی گود میں بچہ ہے، اللہ ان سب کو مشکلات سے نجات عطا فرما۔ آج انہوں نے بلال کی سنت پہ عمل کر دکھایا، میرے لاجپال مالک بلال کی سنت پہ عمل کر دکھایا۔ اللہ برما کی بیٹیوں کے سامنے ان کے بچوں کو زندہ جلا دیا گیا، مگر انہوں نے کلمہ نہیں چھوڑا۔ یہ بدھا کا ماننے والا بدھ مت کیا سمجھے گا مسلم کا کوئی خدا نہیں۔ اے اللہ میں دعا کرتا ہوں اللہ منصر المجاہدین فی برما، اللہ برما کے مظلوموں کی مدد فرما دے۔ اے میرے مولا کشمیر کے مظلوموں کی مدد فرما دے، فلسطین کے مظلوموں کی مدد فرما دے۔ مولا فلسطین کی دیواروں پہ لکھ دیا بیٹیوں نے اب دوبارہ کوئی عمر نہیں آئے گا، میرے مالک ان بیٹیوں کی عزتیں محفوظ فرما، شام کی بیٹیوں کی عزتیں محفوظ فرما۔ اللہ ڈاکٹر عافیہ صدیقی امریکہ میں، اللہ امریکہ کے ظلم کا شکار ہے، میرے مالک اس عورت کی حفاظت فرما۔ وہ میرے ملک کی بیٹی ہے، وہ میری سسٹر ہے، وہ میری کلمے والی بہن ہے، وہ میری مالک دھرتی ماں کی رہنے والی ہے، اللہ اس کی حفاظت فرما۔ اے میرے لاجپال مالک میں پھر دعا کرتا ہوں اللہ یہ سردی کا موسم آ رہا، برما کے مہاجروں کی مدد فرما دے، برما کے مسلمانوں کی مدد فرما دے۔ اور میرے مالک جن میری بہنوں کے بھائی امیر ہیں اور بہنوں کی بیٹیوں کو اس دفعہ رشتے سے انکار کرتے ہیں کہ تمہارا لینٹر برابر نہیں، تمہاری بیٹی غریب ہے، میرے مالک ان بھائیوں کے دلوں میں بہنوں کی بیٹیوں کی محبت پیدا فرما دے، جو اپنے غریب بھائی کا رشتہ نہیں لیتے۔ بیٹیاں بوڑھی ہو چکی، بھتیجیوں کے سروں میں چاندی اتر آئی، اللہ ان دنیا داروں کے دلوں میں میرے محمد کے کلمے کی محبت پیدا فرما۔ میرے مالک مجھے فون آتے ہیں، کوئی بچہ امریکہ جا رہا ہے رستے میں پریشان، کوئی مالک کہتے ہیں کہ ہم بارڈر پہ پریشان ہیں، کتنے لوگوں کی میں داستان تیرے آگے رکھوں۔ ایک میری بہن نے مجھے فون کیا، مدنی صاحب میری 3 بیٹیاں ہیں اور میری ساس نے کہا چوتھی آ گئی تو میں تجھ کو نہیں رہنے دوں گی اپنے گھر میں۔ میرے مالک یہ بیٹیوں پہ تیرا اختیار ہے نا، اس کارخانے کا مالک تو ہے، اللہ اس میری بہن کو بیٹا عطا فرما دے، اس میری بہن کو بیٹا عطا فرما دے۔ اور میرے مالک جتنے بیٹھے ہیں اللہ ان سب کی نیک دلی تمنائیں پوری فرما، اور مرتے وقت اپنے محبوب کا دیدار عطا فرما، اللہ کلمے والی موت عطا فرما۔ صلی اللہ